آندے نے جناب نالے حضرت امام حسین دے ترانے پہ پڑھ لینے آندے نے لوگوں پنج تن نے رجا چھڑیا ہر چیز عطا کر کے پنج تن نے رجا چھڑیا ہر چیز عطا کر کے اور لوگ کو زندگی دا مزہ آوے پنج تن دی سنا کر کے زندگی دا مزہ آوے اور لوگ کو جناب اس زبان نو کی کرنا ہے جڑی زبان پنجتن پاک دا ذکر نہیں کرنا آس دل نو کی کرنا ہے جڑا پنجتن پاک دی جناب محبت اندر دھڑکدا نہیں اس سینے نو کی کرنا ہے جس سینے دی اندر محبت جناب اہل بیت دی جناب شمع روشن نہیں ہوئی جناب اس ایمان نہیں کی کرنا ہے جس ایمان دی اندر جناب ذکر پنجتن پاک نہیں آس زندگی نالوں مر جانا بہتر ہے جس زندگی دی اندر جناب نفل پنجتن پاک دی اندر بیٹھنا نصیب نہیں ہوندا تسی جناب مقدرہ والے ہو نصیبہ والے ہو جناب اپنے مقدرہ تے ناز کریا کرو اس تھاں تے جناب بیٹھنا نصیب ہوندا ہے انہاں بیلیاں وچ بیٹھنا نصیب ہوندا ہے انہاں لوکاں دی جناب سننے انہاں جناب مولویاں نو سننے انہاں علماء دی جناب گفتگو نو جناب سماعت کرنے جناب جڑے تیرے پنجتن تے جناب نوکر نے مل کے آنکھ لاؤ پنجتن نے رجا چھڑے شالا جناب رج جاؤ کر میرے نبی علیہ السلام دے لال اے جناب زہرا پاک دے جناب اے جناب بچیاں دی خیرات انہی کو جناب مل جاوے انہی کو لب جاوے جناب تسی جناب خوش خوش جناب جھوم جھوم کے آنکھوں لوگوں پنجتن نے ہر چیز